بلا تاخیر خطاب واسطے دعوت دینا مقرر ذیشان فاضل نوجوان خطیب ہر دل عزیز حضرت مولانا صغیر نواز طاہر صاحب کہ وہ آن اور مخصوص انداز دے اندر اپنا خطاب ارشاد۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والحیاء شعبۃ من الایمان۔ اللہ پاک دا بے شمار شکر ہے کہ جس اللہ پاک نے سانو ساریاں نو اپنے گھر دے اندر بہن دی توفیق عطا فرمائی، اور جتنی دیر بیٹھو محبت نال بیٹھو پیار نال بیٹھو، اللہ پاک ساریاں دا بہنا قبول فرمائے۔ اور محترم ساڈے برادر قاری عبدالحفیظ صاحب اور انہاں دے دیگر رفقا، اللہ پاک انہاں دیاں محنتاں نو کوششاں نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ دین دی بات کرنا، لوکاں نو پیغام رب العالمین سنانا، جنہ تک بھی یہ باتاں پہنچ دیاں نے، اگر وہ انہاں چیزاں تے عمل کر لیندے نے، اللہ دنیا بھی چنگی کر دیندے نے اور اللہ آخرت بھی بہتر بنا دیندے نے۔ اور یہ ایک چیز ہے کہ بندے دی دنیا بھی چنگی ہو جائے تے بندے دی آخرت بھی تے سامنے تھے قریب قریب آؤ نہ لاگے لاگے تاکہ پتہ لگے بھی اللہ پاک سب دیاں محبتاں قبول فرمائے۔ یہ جڑا فروری دا مہینہ جا رہا ہے، یہ دے اندر بے شمار ایسیاں چیزاں نے کہ جڑیاں نہیں کرن والیاں ہوندیاں، لیکن انہاں چیزاں نو لوگ کر گزردے نے، کہ جی میں 14 فروری نو بڑا مشہور ہے کہ پھول پیش کیتے جاندے نے۔ اج ویکھ لو یہ دنیا مقافات عمل ہے۔ اج جے بندہ کسے نو پھول پیش کردا ہے، کسے دی بہن نو، کسے دی بیٹی نو، کیا اے دی بہن نو اے دی بیٹی نو پھول نہیں پیش کیتے جان گے؟ اسی طرح جویں دا بندہ دنیا دے اندر معاملہ کردا ہے اوویں دا ہی اس بندے دے نال کیتا جائے گا۔ اسلام سانو غیرت دا درس دیندا ہے، اسلام سانو حیادار بنان واسطے آیا ہے، اسلام ساڈے ساریاں دی عزتاں دا محافظ ہے۔ اور جس بندے دے اندر حیا ہوندی ہے، حیا دے بارے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ امام دیاں 60 تو اتے شاخاں بیان کیتیاں نے، اور او دی اعلیٰ شاخ لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کو مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کو حاجت روا نہیں، اللہ تو علاوہ کو بگڑیاں بنان والا نہیں، اللہ تو علاوہ کو اولاداں دین والا نہیں۔
نہیں اور دی ادنا شاخ زمین تو انسان کسے چیز تکلیف دے چیز نو دور کر دیندا ہے اے بھی امام دی ایک شاخ ہے اور دے نال حیا اے بھی امام دی ایک شاخ ہے آؤ حیادار بندہ رب نو بھی بڑا پیارا لگدا ہے اور اللہ ذوالجلال دی یہ صفت ہے کہ اللہ پاک بھی حیا والے نے اللہ ذوالجلال دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے بڑی پیاری گل بیان فرمائی حدیث قدسی اونوں کہندے نے کہ نبی پاک علیہ السلام کہن اللہ انج گلاں کر دیندے اللہ دے حیا دا تذکرہ آیا ہے ان اللہ حی کریم پھر کہہ دیو ان اللہ حی کریم لا یستحی اللہ ذوالجلال کنج حیا والے اللہ فرماندے نے جدو میرا بندہ میرے کولوں ہاتھ چک کے دعا کردا ہے اللہ فرماندے نے مینوں تے حیا آندا میں بندے دے چکے ہاتھاں نو خالی واپس کر دیواں اے جدو بندہ میرے کولوں دعا کردا اللہ فرماندے نے میں دے ہاتھاں نو خالی واپس نہیں لوٹاوندا تے میرے پیغمبر علیہ السلام دے حیا دا تذکرہ اللہ دے نبی دے صحابہ بیان کر دینے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشد حیاء من العذراء فی خدرہا کہ آمنہ دلال پیغمبر صلی اللہ علیہ وسلم انج حیا دے پیکر بن کے آن والے کہ جمیں ایک کنواری لڑکی حیادار ہوندی ہے میرے پیغمبر دے نالو بھی حیا دے پیکر بن کے آن والے اللہ دے حیا دا تذکرہ آیا پیغمبر دے حیا دا تذکرہ اللہ دے نبی دے صحابہ بیان کر رہے ہیں اور پھر حیات ایمان جیڑا ہے الحیاء من الایمان قرنا جمیعا اے حیات ایمان انہاں نو اللہ ذوالجلال نے کٹھیاں نازل فرمایا ہے ویکھو نا حیات دا جیڑا معاملہ ہے جنت دے وچوں چلیا ہے بابا دی آدم علیہ السلام نے جنت دے اندر اپنا وقت کڈ رہے ہیں اللہ فرماندے نے لا تقرب هذه الشجرہ فتکونا من الظالمین اللہ فرماندے نے درخت اس درخت دے لاگے نہیں جانا ان بابا دی آدم علیہ السلام اللہ دیاں گلاں تے عمل کرن والے انام در شیطان آ جاندا ہے کہن لگا اللہ پاک نے توانوں اس درخت دے کولوں اے دا پھل کھان تو اس واسطے منع فرمایا ہے اگر تسی درخت دا پھل کھا لو گے تسی ہمیشہ درخت دے جنت دے اندر اپنا وقت کڈو گے اگر یہ پھل نہ کھاؤ گے تے جلدی دنیا دے اندر چلے جاؤ گے ان ویکھو نا بابا دی آدم علیہ السلام اس درخت دا پھل کھا لیندے نے جدو انہاں نے درخت دا پھل کھا لیا تے پھر کی ہویا انہاں دے کپڑے اتر جاندے نے تے قرآن کی کہندا حیا دی سٹ لگ دی ہے جنت دے وچوں لگ دی ہے بابا دی آدم علیہ السلام نے ویکھیا میرا سارا جسم برخنا ہو گیا ہے انہاں نے کیتا کیے وَتَفِقَ يَخْسِفَانِ عَلَيْهِمْ آمِنْ وَرَقِ الْجَنَّةِ انج کر کے درختاں دے پتے لے کر کے اپنے جسم نو انہاں نے لپیٹنا شروع کر دیتا تے اللہ پاک نے آوازاں دیتیاں وَنَادَاهُمَا رَبُّهُمَا أَلَمْ أَنْهَاكُمَا عَنْ تِلْكُمَا الشَّجَرَةُ وَقُلْ لَكُمَا اللہ دے قرآن نے فرمایا اللہ نے آکھیا کہ میں توانوں روکیا نہیں سی اس درخت دا پھل نہیں کھانا ان اللہ ذوالجلال نے انہاں نو زمین تے کل دیتا ہے حیا دا معاملہ اپنان والے جناب آدم علیہ السلام نے اور دنیا دے اندر آگے نے ان اپنی غلطی دا احساس ہویا ہے اپنے رب کولوں
پھر بھی دعاواں کردے نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ آندے نے اللہ سونیا میں اپنی جام تے ظلم کر بیٹھا، اللہ جے تو مینوں معاف نہ کیتا، میرے تے رحم نہ کیتا، اللہ میں نقصان اٹھان والیاں وچوں ہو جاواں گا۔ اگر تو نے میرا مقدر نہ بدلا، اگر تو نے میرا مقدر نہ بدلا، بتا تیری کامل نظر کس لیے ہے؟ اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں، یہ گھر کس لیے ہے، یہ در کس لیے ہے؟ سن میری فریاد، سن عرشاں والے، غریباں دی فریاد سن عرشاں والے، غریباں دی فریاد، اے دکھیاں دے دکھڑے سنے کیڑا تیرے سوا عرشاں والے۔ انہیں انہاں نے رب نو بلایا، رب نے انہاں نو معافیاں دے چھڑیاں نے، آؤنا خیا دا پیکر بن کے آن والے جناب آدم علیہ السلام نے حیا دا پیکر پیغام ملدا ہے، نبی یوسف علیہ السلام دی زندگی چو لبدا ہے، انج کر کے کنڈے تالے لگے ہوئے نے، اوتے معاذ اللہ دیاں صداواں نبی یوسف علیہ السلام بلند کر دے جا رہے نے تے نال دعا کر دینے قال رب سجن احب الیہ مما یدعوننی الیہ والا تصرف عنی کیدہن اصب الیہن واکن من الجاہلین۔ کی آمدے نے اللہ سونیا اس برائی دے کولو، اللہ میں نو جیل دی کوٹھی پہ آ رہی ہے، اللہ دے اس برائی دے کولو ربا میں نو تو نہ بچایا، اللہ میں ظالمہ دے اندر چلا جاواں گا، میں نقصان اٹھان والا بن جاواں گا۔ انہاں نے جیل دی کوٹھی اندر بلایا ہے تے اپنے اللہ دا نام بلند کیتا ہے، پتہ لگا رب دے نام اندر بڑیاں طاقتاں نے، اللہ دے نام اندر بڑیاں برکتاں نے، اللہ جتھے تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، اللہ تیرے نام وچ شفا مائی شفاواں نے، اللہ دے نام دے اندر برکتاں نے، اور جتھے تیرے نام دا اللہ جی جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا رحمت دا مرکز بانے، او جاندیاں او تھاواں نے، اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ اللہ شفا مائی شفا مانے، تے کھوہ وچوں کڈ کے تو تخت تے بٹھایا سی، کھوہ وچوں کڈ کے تو اے تخت تے بٹھایا سی، ہتھی جمنوں سٹے آسی سکیاں پراواں نے، اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، اللہ تیرے نام وچ شفا مائی شفا مانے۔ ہن اللہ دا نام لیا، اللہ کہندے نے میرے پیارے نبی جی دوڑنا تہاڈا کم ہے، کنڈے تالے توڑنا میں رب دا کم ہے، پھر ایک وقت انجدا آ جاندا ہے انہاں نو جیل اندر پہنچا دتا جاندا ہے، پھر جیل دے وچوں نکلے نے اللہ ذوالجلال نے جناب مصر دیاں انہاں نو سرداریاں عطا فرما دیتی ہیں، پتہ لگا حیا دا پیغام لبدا ہے، نبی یوسف علیہ السلام دی زندگی چو لبدا ہے، حیا دا پیغام لبدا
اے جناب موسیٰ نبی دی سیرت چوں لبدا ہے انج کر کے بچیاں نے کون تے کھلوتیاں نے اے ظالم پانی پلاندے پے نے تے دو بچیاں اپنے چہرے ٹک کے کھلوتیاں نے تے نبی موسیٰ پیغمبر نے ویکھیا انہاں لوکاں نے پانی پلایا پانی پلا کر کے جڑا پانی بچ جاندا ہے تے او ڈول کے چلے جاندے نے نبی موسیٰ پیغمبر انہاں بچیاں دے کول آئے پہلی گل پوچھدے نے اے تے دسو کیا تہاڈا باپ کوئی نہیں تہاڈا ویر کوئی نہیں جڑا تہاڈے انہاں بچیاں نو انہاں بکریاں نو چارن واسطے آ جائے تے لڑکیاں گو کی آندیاں نے موسیٰ پوچھیا تسی ہاں کلیاں کیوں مال چراون آئیاں تے پردے وچوں رو کر بولیاں اجی فلاں نبی دیاں جائیاں اے کل علاقہ دشمن ساڈا اے پانی پین نہیں دیندا اس گل پاروں باپ ساڈا ایکو رب دسیندا ہن ویکھو پانی پلا دیتا ہے اے بیٹیاں کر دے اندر پہنچیاں تے شرم و حیا والا نبی پریشان ہو جاندا ہے کہن لگا نی بیٹیو اگے لیٹ آندیاں سی تواڈے جانور بھی بھکھے تے آپ بھی تسی بھکھیاں آندیاں اج جانور بھی رجے نے اج ساڈی زندگی اندر انقلاب انج آ سکدا ہے باپ پوچھن والا ہوئے بیٹی آج اینا ٹائم کتھے لگایا ہے مراد دی ترکی اندر بیٹا کر دی اندر آئے باپ پوچھدا ہوئے اینا ٹائم کتھے لا کے آیا ہے پھر انقلاب آئے گا تبدیلی آئے گی اینا چیزاں دے اندر اللہ ذوالجلال نے کامیابیاں رکھیاں نے بیٹیاں کہن لگیاں ابا جی اسی تواڈی چادر دی حفاظت کرن والیاں عزت دی حفاظت کرن والیاں ابا جی اج ایک مومن بندہ مل گیا تے میرا دل کردائی اسی انہوں اپنے گھر دا ملازم رکھ لئیے بکریاں چارن والا رکھ لئیے تے کہن لگے بیٹیو جاؤ بلا کے لاؤ ہن ویکھو انہاں دے وچ ایک ٹوری ہے حیا دی چال چلی ہے اج میرے فیصل آباد دے اندر بھی بیٹیاں چل دیاں نے اے زمین تے چل دیاں نے تے زمین بھی استغفر اللہ بول دی ہوئے گی نبی شعیب دی بیٹی چل دی ہے تے اللہ نو اے دا چلنا اینا پسند آیا رب نے قرآن بنا کے اپنے سونے پیغمبر محمد تے نازل کر دیتا یعنی حیاتی چال چل دی قرآن نے ذکر کیتا وَجَاءَتْهُ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ قَالَتْ إِنَّ أَبِي يَدْعُوكَ لِيَجْزِيَكَ أَجْرَ مَا سَقَيْتَ لَنَا فَلَمَّا جَاءَهُ وَقَصَّ عَلَيْهِ الْقَصَصَ قال لا تخف نجوت من القوم الظالمين یعنی حیات تذکرے آمدے نے ایک دعا چوں ٹر دی آئی ایک دعا چوں ٹر دی آئی اوپر ٹور شرم دے وے باپ میرا تینو صد بلاوے تے دیوے اجر کرم دے پر موسیٰ اجر نہ لینا چاہوے بھوک نے بڑا ستایا اگے لگ ٹریو بیوی تے موسیٰ مگر صدایا ہنے چل دے
بنتے جا رہے نے ہنیری چل دیے اے جناب پنڈلی تو کپڑا ہٹ دے نبی موسیٰ علیہ السلام کہن لگے انج کر تو پیچھے آ جا میں آگے چل جانا جی تو رستہ میں بھولن لگاں گا اوتے وٹا سٹ دینا تے میں ادھر رستے پہ جاواں گا یعنی حیا دا پیغام دے گے نبی موسیٰ علیہ السلام نے حیا دا پیغام لبدا ہے رب دے قرآن جو لبدا ہے اللہ دے یا ایوہ النبیو قل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ایعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم اللہ کی آندے نے محبوب سونیا اپنیاں بیٹیاں نو کہہ دیو اپنیاں بیویاں نو کہہ دیو مسلمان عورتاں نو کہہ دیو جدو گھر دے وچوں نکلنا ہے پردہ کر کے نکلنا ہے ان چہرے تے نقاب کر کے نکلنا ہے اے تواڈے واسطے بڑی بہترین چیز ہے نال اللہ فرماندے نے وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ قاری صاحب جدو ٹائم ہوئے گا نا دس دیا جے تواڈے ساؤنڈ انے پیارے نے دل کردہ قرآن ہی پڑھ دے جائیے اللہ برکتاں نازل فرمائے یعنی ویکھو نا اللہ ذوالجلال دے قرآن نے ذکر فرمایا ہے وَقَرْنَا فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ انہاں نو کر دی چار دیواری دے اندر رحم دا آرڈر دیتا گیا جدو اے باہر نکل دیاں نے شیطان انہاں دے تعاقب دے اندر پھر دے اے جدو گھر دے اندر ہوندیاں نے میرے نبی نے بھی فرمایا عورت دی بہترین نماز اے دی گھر دی چار دیواری دے اندر اے جدو اپنے گھر دی چار دیواری اندر ہوندی ہے اپنے اللہ ذوالجلال دے بڑی قریب ہوندی ہے ایک او بھی عورت سی جڑی کہن لگی محبوب سونیا میں مسجد نبوی دے اندر تواڈے پیچھے نماز پڑھنا چاہنی ہاں میرے آقا نے فرمایا مسجد نبوی دے اندر نہیں اپنے گھر دی چار دیواری دے اندر نماز پڑھنا مسجد نبوی اندر نماز پڑھم تو بھی اللہ ہے یعنی انہاں نو آرڈر ملیا کر دے اندر رحم دا لیکن عورتاں نے بازار اندر نکلنا اپنا ایک شعار بنا لے ہے اے جی مرد بازار جامدا ہے اسی بھی تے جامدا ہے مرد وال کٹوامدا ہے اسی بھی کٹوامدے نے جے او انج کردا اسی کیوں نہ انج کریے آؤ اللہ اینا تے بھی نبی دی صحابیات دا رنگ چاڑ دے وے جیڑی بی بی آ کے پوچھ دی سی محبوب سونیا مینوں مرگی دا دورہ پیندہ تے میرے واسطے اللہ کو لو دعا کر دیو آقا فرمام دینے نہیں اللہ والی ہے اے دے واسطے دعا نہ کروا اس بیماری تے صبر کر لے صبر کرنا تیرا کام ہے جنت دینا میرے رب دا کام ہے تے کہن لگی سونیا ایک دعا تسی کر دیو جدو مینوں مرگی دا دورہ پیندہ میرا نقاب کھل جامدہ میرا چہرہ ننگا ہو جامدہ سونیا ایک دعا تسی کر دیو جدو مینوں مرگی دا دورہ پوے میرا نقاب نہ کھلے میرا چہرہ ننگا نہ ہوئے تے آقا فرمان دینے ٹھیک ہے دعا ہو گئی صداقت مسلک حق اہل حدیث عظمت قرآن شان قرآن عظمت صحابہ شان مصطفیٰ حضرت مولانا منظور احمد صاحب پٹا ماشاءاللہ لو جی شیخ صاحب تے آگے نہیں لگتا ہے ان اے تشریف لائنے تے اسی ان جانا لئی ہے نا بس آخری گل کریے تے ہن گل مکا دئیے گل کتھے آ کے رکی نبی پاک علیہ السلام کہن لگے دعا نہ کروا ور کیف ایک دعا ہو گئی صحابہ بیان کر دینے اے بی بی مرگی دے دورے نال تڑپ دی سی لیکن اسی دا نقاب کدی کھلا نہیں سی ویکھیا حیا دا پیغام دے گئیاں نبی دی صحابیات حیا دا پیغام دے گئیاں ایک او بی
دی بیوی ہے انج کر کے میدان سجیا ہوئے ہے تے بیٹا شہید ہو گیا ہے انج کر کے نقاب کر کے سامنے آئی ہے لوگ کہنے لگے ویکھو یہ دا بیٹا شہید ہویا ہے تے نقاب پھر بھی کیتا ہویا ہے تے کہنے لگے میں اپنا بیٹا شہید کروایا ہے میں تے اپنی حیا نو تے قربان نہیں کروایا آنا حیا دا پیکر بننے والے اس واسطے اللہ ذوالجلال دے نبی نے فرمایا الحیاء من الایمان حیا ایمان وچوں والایمان بالجنہ جڑا بندہ ایمان والا ہے رب انہوں جنت دا مہمان بنائے گا اللہ دے نبی فرماندے نے والبزاء من الجفاء والجفاء من النار جیڑی فحاشی برائی ہے اے دا انجام اللہ ذوالجلال نے بنایا ہے تے جہنم بنایا ہے جڑے دے حصے دار بندے نے انہاں دے بارے بھی قرآن نے گلاں کیتیاں ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون جڑے برائیاں نو پھیلان اندر اپنا اہم کردار ادا کر دینے اے جی برائی عام ہو جائے انہاں نو اللہ ذوالجلال دنیا اندر بھی اندر مبتلا کرم گے جدو قیامت دا دن ہوئے گا میدان محشر لگیا ہوئے گا ادو بھی اللہ عذاب علیم اندر مبتلا کر دیں گے لم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یولنوا بها الا فشا فیہم الطاعون والاوجاع التي لم تکن مضت فی اسلافہم الذی مضوا جس قوم دے اندر بے حیائی عام ہو جائے برائی عام ہو جائے اللہ ذوالجلال اس قوم تے طاعون دیاں بیماریاں نازل کر دیندے نے اور ایسیاں بیماریاں اللہ نازل کر دینے کہ جیڑیاں اونا دے آباء و اجداد نے ویکھیاں نہیں ہوں گیاں جیڑیاں بیماریاں معاشرے اندر آ گئیاں نے ہیپاٹائٹ جیسیاں بیماریاں ایڈ جیسیاں بیماریاں اور کرونا جیسیاں بیماریاں یہ اسی ویکھیاں نہیں سی اے ساڑے گناہاں دی وجہ تو جدو قوم اندر برائی عام ہو جائے فحاشی عام ہو جائے عریانی عام ہو جائے پھر اللہ ذوالجلال تے اپنا عذاب نازل کر دے آؤ قوم نو پردے دے اندر رکھن دی جناب ضرورت ہے انہاں نو پردے دا پابند بنام دی ضرورت ہے اور بے حیائی دا جڑا بازار گرم کیتا جا رہا ہے اللہ ذوالجلال معاشرے نو امن والا بنا دے انہاں مصریاں تے میں اپنی گل ختم کرنا چاہنا میرے معاشرے دیاں حالتاں کیویں دیاں بن گئیاں نے ہم دے نے اج ویکھ کے حالت دنیا دی میری تباہ بڑی گھبرا رہی ہے نیکی وال کوئی دھیان نہیں سب دنیا بدی کما رہی ہے اے عیش پرستاں دی من مانی پئی منا رہی ہے نکے تو لے کے وڈے تک ہر ایک دی بیڑی بہندی جا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقیاں پا رہی ہے او جنہ اندر وڑ کے بینا سی انہاں شرم حیا اتارے نے او پے پجامے ٹر دیاں نے او کئیاں پائے ہوئے گرارے نے ہتھاں وچ بٹوے بیک پھڑے سرخی نال ہونٹ سوارے نے اور مونڈے نال مونڈے مار دیاں اے اکھاں نال اشارے نے کسے دو گتا بنوائیاں نے کوئی فیشنی والے کٹا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نا اے
قوم ترقیاں پا رہی ہے عورت دا مانا پردہ ہے عورت دا مانا پردہ ہے اسلام دہائی دے رہے آئے عورت نو رکھو پردے وچ قرآن نے گواہی دے رہے آئے پر پردہ نہیں ہونا چاہیدہ شور عام سنائی دے رہے آئے میں مرد کے دوش بدوش چلام گے عورت رٹ لگا رہی ہے میں نو کام دن چپ کر بولنی نا قوم ترقیاں پا رہی ہے ایک عیب دے نالوں ود کے بھی ایک عیب دے نالوں ود کے بھی پھر دی ایک لائم نام جے ایک انگی گل وچ پائی ہے باقی ننگا بدن تے سینام جے بیٹی کسے بغیرت دی دا پائی بڑا کمینام جے اخبار چ فوٹو آ رہے نے ملک دی بڑی حسین نام جے اور فوٹو دا ویک ویک کے آج دنیا خوشی منا رہی ہے میں نو کام دن چپ کر بولنی نا قوم ترقیاں پا رہی ہے قادیاں ترقیاں نے قوم دا بیڑا گھرک ہندہ جا رہا ہے قوم تباہی اندر جا رہی ہے بربادی اندر جا رہی ہے رب دے قرآن نو چھوڑیا پیغمبر دے فرمان نو چھوڑیا اور جنہ لوکاں نے رب دے قرآن نو چھڑ دیتا آمینہ دے لال علیہ السلام دے فرمان نو چھڑ دیتا جدو اللہ دی عدالت انصاف ہوئے گی ادو اللہ پاک انہاں نو چھڑ دیں گے جنہاں نو میرے رب نے چھڑ دیتا پھر انہاں دا ٹھکانہ جہنم تو علاوہ کوئی ٹھکانہ نہیں ہو سکتا اللہ پاک جڑیاں چند گلاں بیان فرمائیاں نے اللہ میرے سمیت اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ